جی میں تری آؤندی نا، رات سی نھیرا، اوتھے لائٹ ہے نہیں سی، لائٹ بند کر دتی۔ "اے سروری؟" میں کہیا، "ہاں جی۔" ایہہ کہندی، "نٹھ کے آ۔" میں کہیا، "کی ہویا؟" کہندی، "آہ دے لڑدے۔" اوہ نا گل جپھیاں ہوئے، اک دوجے نوں کٹ مار کرن لگے۔ ماسی سدھا آئی، آ کے کہندی، "مار ایہناں دے مکا، ایہہ ایداں کر کے مار۔" ایاں کر کے۔ میں مکا مارن لگی تاں میرا ہتھ پھٹ گیا۔ کہندی، "توں کہہ ہیاں۔" اک دے مکا ماریا، اوہ پراں نوں ہویا، دوسرا ہویا۔ اوہ جسلے میں نا ہیاں کر کے، ماسی کہوے نا ہیاں کر کے مار، تے جد نوں نا پت اوہناں دا پے آ گیا، چاچا دینا۔ اچھا جی۔ اوہنے چپ کر کے ساریاں نوں پھڑیا، نالے کپڑا مونہہ دے وچ ہسدے نے لے لیا، جسلے اسیں نا ہیاں کر کے پھڑ لیا۔ اچھا، دیکھ لو امی، بچیاں دی تربیت سی، نہیں تاں کہندے، "او خالہ توں کون ہوندی اے سانوں روکن والی؟" اوہنے کہیا، "ٹھیک اے خالہ جی، ٹھیک اے خالہ جی، ماسی اسیں چلے آں بس۔" سارے، اور چھوٹی موٹی کوئی بچے نہیں سی، نکے نکے جوان سیگے، ٹھیک ٹھاک لڑائی ہون ڈئی سی، لیکن لڑائی چھڈ جوان منڈے سی۔